علی اکبر نکلے نا گھوڑے تے بیٹھے میدان دے اندر آئے ظالمان نے یک بار کی حملہ کیتا علی اکبر جناب علی اکبر زخمیوں کے جس ویلے گرن لگے نا او امام حسین دوڑ کے آئے نے امام حسین نے علی اکبر نو خون آلود علی اکبر نو خون نہ لبریز علی اکبر نو سینے نال لائے تے گسیٹ دے ہویا پیر علی اکبر دے خیمے وال لے کے جاندن تے جا کے اپنی ہمشیرہ نو مخاطب ہو کے کہندن لے زینب میں علی اکبر بھی خدا دی راتے قربان کر آیا جناب زینب نے علی اکبر دا چہرہ اپنی گودی دے اندر رکھیا تے زلفاں دے اندر کنگھی کر دی کہندی ہے زلفاں اس خون آلود زلفاں دے اندر زینب نے انگلیاں دے نال کنگھی کیتی ہے تے رو کے کی کہندی ہے وفادار بھتیجیا میں بولتے سہی میں چوم لواں زلف زنجیر تیری وفادار بھتیجیا اے ذرا اپنے جوان بچیاں نو اپنی نظر وچ رکھ خدا نہ کرے انہاں تے کوئی آفت آ جائے ذرا انہاں جواناں نو اپنی نظر وچ رکھ تے تصورات دے اندر اس علی اکبر نو نظر وچ رکھ تے کی کلیجہ پھٹدا ہوئے گا جناب زینب دا تے کی کہندیاں نے وفادار بھتیجیا بولتے سہی میں چوم لواں زلف زنجیر تیری مینو اپنے پتر نہیں یاد رہنے اکبرہ بھولنی نہیں تصویر تیری